اے جیڑا باپ ہے نا باپ اج تو ڈگڑیاں حاصل کر گئے ہیں اج تو بہت بڑی افیسر تے عہدے تے پہنچ گئے ہیں وہ چلیا کدی غور تھے کریا کر تیری اچھی تعلیم واسطے تیرے باپ نے نہ گرمی ویکھیے نہ سردی ویکھیے انہیں اپنا بڑے پے والا جسم نہیں ویکھیا اے 12 گھنٹے 16 گھنٹے محنت مزدوریاں کر کے انہیں تینوں پالے ہے انہیں تینوں اچھی تعلیم نال آراستہ پراستہ کیتا ہے میرا بچہ سونا سکول پڑھ جائے میرا بچہ اچھی تعلیم حاصل کر جائے اور میں تے ایسے بڑے باپ بھی ویکھے نے سیال کوٹ والے خود پھٹے پرانے کپڑے پا رہے اپنے بچیاں نو نویں کپڑے پہنا رہے اے خود جوتا ٹوٹیا ہویا ہے اے جوتا خود تے ماڑا جے پایا ہے لیکن اے بابے دی خواہش ہے میرا بیٹا اچھا جوتا پائے میرا بیٹا سونا لباس پہنے انہوں اپنے وجود دا خیال ہی کوئی نہیں انہوں ساری توجہ اپنے بیٹے دے والے میرا بیٹا ایک نمایاں مقام حاصل کر جائے اور ویرا جی میں ماں دا مقام ہے اے میں باپ دا بھی مقام ہے باپ دی عظمت نو فراموش نہ کرے اگر کیونکہ میرے آقا نے فرمایا ترمذی دے اندر رضا الرب فی رضا الوالد وسخط الرب فی سخط الوالد آقا فرماندے نے اور دنیا دے اندر اگر کسے دا باپ اولاد تیرا دیئے ارستے اندر رب اندے تیرا دیئے تے جنہیں دنیا دے اندر اپنے باپ نو ناراض کر لے اے باپ ساری زندگی تینو پالن والا ہن بڑھا ہو گیا تے آندہ پتر میں نو دوائی لے آکے دے دے پتر آ چیز کھانو دل کر دے تے اے پتر اپنے باپ دی گل سن دائی نہیں او چلیا کدھر تیرا ایمان چلا گیا ہے ہن اے بڑھے ہو گئے نے تے اپنے ماں پیانو ناراض کر دے اپنے باپ نو پریشان کر دے اپنے باپ دا کہنا نہیں مندہ اگر مہمان آئے نے تے باپ نو اپنی محفل اندر بٹھانا بھی برداشت نہیں کردہ جیے تے دیسی جائے پرانے دور دا میرا بابا ہے تے میری کتے انسلٹ نہ ہو جائے دوستان دے اندر اے دوست وی آئی پی ہے تے میرے بابے نے توتی پائی ہے پگڑی لئی ہے تے اے میرا بابا پھپ نہیں رہا او مر جائے اس تو پہلے او تیرا بابا جس طرح دا بھی ہے اور پورے پار نال اپنے بابے دی تعارف کروا اپنے دوستانوں